حضور دا جواب نہیں جواب رہن دے او مولوی او لڑائی پان والے ہو جھگڑے پان والے ہو کوئی کہنا حضور نور ہے کوئی کہنا حضور بشر ہے حضور دا جواب نہیں جواب رہن دے پڑھ لو سارے بابیو سنیو بریلویو دیوبندیو حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے جہڑے دل دا پڑھیا ہے رب دے قرآن نو سینے لایا سونے نبی دے فرمان نو جہڑے دل دا پڑھیا ہے رب دے قرآن نو سینے لایا سونے نبی دے فرمان نو چھوڑ پرا تو پرا چھوڑ پرا تو پرا چھوڑ پرا اور کوئی کتاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حسن و حسین میری اکھیاں دے تارے نے حسن و حسین میری اکھیاں دے تارے نے حیدر قرار سانو جانتوں میں پیارے نے حیدر قرار سانو جانتوں میں پیارے نے اے جنتی نواب نے اے جنتی نواب نے وٹو صاحب اے جنتی نواب نے نواب رہن دے حضور دا جواب نے جواب رہن دے حضور دا جواب نے جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نے جواب رہن دے میں شرط دل جدو دھپ نے ستونا ہے آمینہ دلالے ادو کم ساڑے ہونا ہے آمینہ دلالے ادو کم ساڑے ہونا ہے میرے اے غلام اللہ میرے اے غلام نے حساب رہن دے کہہ دیو میرے اے غلام نے حساب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے مدنی دی بات سن اللہ فرمان گے جٹ صاحب مدنی دی بات سن اللہ فرمان گے تیرے اے غلام سارے جنتانو جان گے تیرے اے غلام سارے جنتانو جان گے شرک دے کولو پاک ہیں جے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے خزینے آندی بات نہ خزینے آندی بات نہ نگینے دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پرا ذکر غلاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن